آتا تے میرے اللہ نے آگیا کہ یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافا، اسلام دے اندر پورے تے پورے داخل ہو جاؤ۔ میں تینوں دسا کہ اسلام کنوں آندے نے؟ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حضرت بحث بن حکیم آئے نے، آ کر کے آندے نے اللہ دے نبی جی مینوں دسو اسلام کنوں آندے نے؟ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جڑا اسلام دسیا ہے بڑا مختصر اسلام دسیا ہے۔ نبی پاک آندے نے بحث بن حکیم نو، نبی پاک آندے نی 5 نمازاں قائم کرے نو اسلام آندے نے، رمضان دے روزے رکھے نو اسلام آندے نے، زکات دیوے نو اسلام آندے نے۔ اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیکھنا اللہ دے نبی آندے نے اپنے دل دیا چاہتا اپنیاں آرزوان تے اپنیاں تمناواں اپنے دل دیا کفیتا اللہ دے حوالے کر دے میں انو اسلام آندے نے، اپنی مرضی چھڑ دے میں انو اسلام آندے نے۔ اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ابو قلابہ بڑی دوروں شام تو آنے والا بندہ ہے، اے بھی آدھا اللہ دے نبی جی مینوں دسو اسلام کنوں آندے نے؟ تے سرکار مدینہ نے انہوں بھی اسلام دسیا ہے۔ نبی پاک آندے نے اللہ تے ایمان رکھے انہوں اسلام آندے نے، نبی پاک آندے نے کتاباں تے ایمان رکھے انہوں اسلام آندے نے، رسولہ تے ایمان رکھے انہوں اسلام آندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آندے نے آخرت تے ایمان رکھے انہوں اسلام آندے نے، اور اپنے دل دیا تمناواں اللہ دے سپرد کرے انہوں اسلام آندے نے، اور رب کائنات دے دین دے تابع ہو جاویں انہوں اسلام آنے نے۔ اور پتہ لگا اسلام ہے اپنی مرضی چھڑ دین دا نام اسلام ہے، اپنی چاہتا اللہ دے حوالے کر دین دا نام اسلام ہے، اپنی مرضی اللہ تے رسول دے تابع کر دین دا نام ہے۔ اگر کلمہ بھی پڑھے مرضی اپنی کرے انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے خوشی اپنی مرضی نال کرے انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے ساتھی تے توتی واجے وجاویں انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے ساتھی تے ڈانس پیا کریں تے انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے اپنی مرضی نال پیسے سڑدا پھرے انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے مہندیاں دا طوفانے بدتمیزی کھڑا کرے انہوں اسلام نہیں آندے، کلمہ پڑھے تے جناب سیرے تے گانے جناب گل چ لٹکائی پھرے انہوں اسلام نہیں آندے، ہندوان تے چھتریاں دیئے کسے رسم تو پیچھے نہ رویں انہوں اسلام نہیں آندے، بلکہ اسلام دی تعریف ہے کہ اپنی مرضی چھڑ دے میں اللہ تو دے رسول دی مرضی نو سینے نہ لا لویں انہوں اسلام آنے۔